سبحان اللہ۔ حضرات ذی وقار دروازہ کھلیا، حضور آسمان پہلے آسمان تے پہنچے، ایک ندا لگائی حضرت جبرائیل علیہ السلام نے۔ حضرت جبرائیل علیہ السلام آپ ندا لگائی، ندا کی لگاؤں نے، اے آسمان دے فرشتیو تہاڈی قسمت دا ستارہ چمک گیا ہے، تہاڈی جناب والی قسمت دا ستارہ رب نے چمکا دیتا ہے۔ آج تہاڈے اندر او نبی آ گیا ہے جندہ جناب والی جن اجرات اللہ دی برکت دی اندر پہنچنا ہے، شب اسرات دا دھولا بھرنا ہے۔ جناب والی پہلے آسمان تے پہنچے، آسمان دے سارے فرشتے جناب والی اکٹھے ہو گئے، اپنے اپنے انداز دے اندر سلام بلا رہے نے، کہہ رہے نے السلام علیک یا رسول اللہ، کئی جناب میرے محبوب تے درود پیا پڑھ دینے۔ حضرات آسمان تو جناب فرشتیاں دیاں قطاراں پیاں آمدیاں پیاں نے، اکٹھے ہو کے جم کے میرے محبوب تے درود و سلام دے نظرانے پیا پیش کر دینے۔ اللہ اکبر اللہ اکبر، فرشتے بھی خوش ہون دینے، نال محبوب دے چہرے دی زیارت پیا کر دینے۔ وہ فرشتے بھی کہندے ہونگے مبارک ہو مبارک ہو شاہ ابرار آتے ہیں، حبیب کبریا کونین کے سردار آتے ہیں۔ مبارک ہو مبارک ہو شاہ ابرار آتے ہیں، حبیب کبریا کونین کے سردار آتے ہیں۔ درودوں کے سلاموں کی سجا کر ڈالیاں لاؤ کہ اب صلی اللہ کے مالک و حقدار آتے ہیں۔ مبارک ہو مبارک ہو شاہ ابرار آتے ہیں۔ آسمان دے سارے فرشتے کھڑے ہو کے میرے محبوب تے درود پیا پڑھ دینے، سلام پیا پڑھ دینے۔ میرے دوستو ذرا توجہ فرمایا جے، ایک بزرگ نو میرے محبوب نے ویکھیا، جبریل نو پوچھیا اے جبریل اے بزرگ کون ہے؟ حضرات ذی وقار جبریل علیہ السلام آپ سونے نبی دی بارگاہ دے اندر عرض کر دینے، سونے اے تمام مخلوق دے باپ، تمام انسانہ دے باپ، فرمایا کہ ہے حضرت آدم علیہ السلام نے انہاں دے نال ملاقات کرو، انہاں نو ملو۔ حضرات ذی وقار حضرت آدم علیہ السلام دے نال ملاقات کی تھی۔ حضرات میرے محبوب نے سلام بلایا، اے آدم تیرے تے سلام ہووے۔ حضرت آدم علیہ السلام نے جواب چاکیا، وعلیکم السلام یا ابن صالح، وعلیکم السلام یا نبی صالح۔ اللہ اکبر اللہ۔ حضرت آدم علیہ السلام آپ نے فرمایا تسی امام الانبیاء بھی ہو، تسی نیک بھی ہو، تسی صالح بھی ہو، تسی میرے نیک پتر بھی ہو، تسی میرے نیک بیٹے بھی ہو۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات ذی وقار حضرت آدم علیہ السلام کدی سجے ویکھ دینے کدی کبے ویکھ دینے۔ مورخین نے لکھیا جدو کبے ویکھن اکھاں وچوں آنسو جاری ہو جان، جس وقت سجے پاسے ویکھن جناب چہرے تے مسکراہٹ آ جاوے۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب جبریل نو پوچھیا اے جبریل
جبریل اے رو کیوں رہے نے؟ جدوں کھبے ویکھدے نے اکھاں چوں آنسو آ جاندے نے، جدوں سجے ویکھدے نے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے۔ وجہ کی ہے؟ جبریل علیہ السلام آپ اللہ دے نبی دی بارگاہ چ عرض کردے نے، سونیا وجہ وے حضرت آدم علیہ السلام آپ جس وقت سجے پاسے ویکھدے نے، سجے پاسے جناب انبیاء دیاں روحاں نے، انبیاء دے صحابہ دیاں روحاں نو ویکھدے نے، نیک روحاں نو ویکھ کے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے، چہرے تے جناب والی مسکراہٹ آندی ہے۔ کھبے پاسے ویکھدے نے گناہگار امت دیاں روحاں نظر آندیاں نے، اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے، زارو قطار رون لگ پیندے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اتنے ذرا توجہ کریا جے، محدثین نے ایک بڑا سونا جملہ ارشاد فرمایا، بڑا لطیف جملہ فرمایا کہ حضرت آدم علیہ السلام امام الانبیاء دی بارگاہ چ روئے کیوں نے؟ اوے لوگو سن لو وجہ وے روئے اس وجہ تو نے، اے اج دی رات امام الانبیاء اللہ دی بارگاہ چ جا رہے نے، اج اوتھے جا کے سونا نبی جو بھی آکھے گا او مالک اپنے حبیب دیاں ساریاں گلاں مان لوے گا، ساریاں گلاں مان لوے گا۔ حضرت آدم علیہ السلام آپ روک کے عرض کر دینے، اے امام الانبیاء تسی اج رب دی بارگاہ چ جا رہے ہو، میری گنہگار امت واسطے بھی اوتھے سفارش کرنا کہ اللہ میری گنہگار امت نو معاف فرما دے وے۔ ایتے بھی میرے محبوب دی شان واضح بیان ہو رہی ہے کہ حضرت آدم علیہ السلام دیاں اکھاں وچ بھی آنسو آ گئے۔ سونیو اج تسی جا رہے ہو، اس مقام تے جا رہے ہو، اور جڑے مقام تے جا رہے ہو تو جو بھی گلاں ہونگیاں نے اج دی رات اللہ نے تہاڈی گل کوئی نہیں موڑنی ہے گی، اوتھے ایک میری گنہگار امت دی گل بھی کر دینا کہ اللہ پاک میری گنہگار امت نو معاف فرما دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات عزیز وقار محبوب علیہ السلام آپ نے فرمایا، ویکھو نا جی کہ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا کہ محبوب علیہ السلام دے در اقدس تے جا کے دعا کرو رب چھیتی قبول کرے گا۔ کیوں بھلا؟ وجہ کی ہے کہ محبوب میری بارگاہ چ تہاڈی سفارش کرے گا۔ قرآن دا یہ ترجمہ کر رہا ہے نا کہ جس وقت تسی اپنے گناہاں تے نادم ہو جاؤ، اپنیاں جاناں تے ظلم کر لو، فرمایا کہ تسی اللہ دے نبی دی بارگاہ چ چلے جاؤ، فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجد اللہ تواب الرحیم، کہ رب تعالیٰ دی ذات تُوانو معاف فرما دے گا اس وقت جس وقت سونا نبی تہاڈی رب دی بارگاہ چ سفارش کر دے گا۔ تے حضرت آدم علیہ السلام نے بھی حساب لا لیا کہ آج تھوڑے جے آنسو ایتھے بھی گھیر لئیے ہیں، آج سونے نبی آتا گئے نے، آج مبارک رات ہے تے نالے محبوب تشریف بھی لے آئے نے، تے تھوڑے جے آنسو دے کے اپنے گنہگار امتیاں نو بچا ہی لئیے۔ اللہ اکبر اللہ۔ محبوب علیہ السلام آپ جناب والی آپ نے سلام بلایا، جبریل نے جناب والی عرض کی تھی یا رسول اللہ اگے چلیے، بغتھے بیٹھ کے گلاں باتاں ہویاں، واہ گلاں باتاں ہویاں حضرت آدم علیہ السلام دے نال۔ حضرات دوسرے آسمان دی طرف سے سفر جاری ہویا، براق اڈیا دوسرے آسمان دی طرف پہنچے آئے، دوسرے آسمان تے اللہ دے نبی دوسرے آسمان تے پہنچے نے، اللہ دے تمام فرشتے آسمان دے اوتھے بھی کٹھے ہو گئے نے، سارے جناب والی اپنے اپنے انداز دے اندر اپنے اپنے طریقے دے نال جناب سلام پیا پیش کر دینے، حضور تے درود پیا پڑھ دینے۔ محبوب دوسرے آسمان تے پہنچے، اوتھے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ اللہ اکبر اللہ۔ اوتھے بھی جناب گلاں باتاں ہوئیاں۔ تیسرے آسمان تے جس وقت محبوب
محبوب دا براق اڈیا ہے اوتھے پہنچے نے میرے محبوب علیہ السلام آپ دا اوتھے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام آپ دے نال ملاقات ہوئی ہے آپ دا براق چوتھے آسمان دی طرف اڈیا ہے اوتھے جناب والی اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام آپ دے نال ملاقات ہوئی ہے ایتھے توانو ایک گل میں سنانا جاواں پھر انشاءاللہ اگے سفر کرنے حضرت ادریس علیہ السلام دے نال ملاقات چوتھے آسمان دی ہوئی واہ گلاں باتاں ہون تو بعد محبوب نے کی ویکھیا ایک بندہ جا رہا ہے ان دے پیچھے بڑی وڈی جماعت ہے بہت زیادہ لوگ نے میرے محبوب علیہ السلام آپ نے جبریل کو پوچھا اے جبریل اے کون لوگ جا رہے نے اس بات نے امام بخاری نے اپنی کتاب دے اندر بیان فرمایا ہے خصائص القبرہ دے اندر امام جلال الدین سیوطی نے آپ نے بھی بیان فرمایا ہے در منصور دے اندر بھی اس بات نو بیان فرمایا ہے فرمایا جبریل نے عرض کی تھی سونیا اے اللہ دا نبی ہے اپنی امت نو لے کے جا رہا ہے ان دے نال ایک بہت بڑی جماعت ہے او جناب نبی گزریا پھر تھوڑا جا وقت گزریا ایک اور اللہ دا نبی آیا ان دے نال ایک گروہ ہے وہ بھی گزر گئے اللہ اکبر اللہ تھوڑا جا وقت پھر گزریا ہے پھر ایک اللہ دے نبی اور آئے نے انہاں دے نال جناب فرمایا کہ 1000 بندہ ہے اللہ اکبر اللہ وہ بھی گزر گئے نے تھوڑی دیر تو بعد ایک اور اللہ دے نبی آئے انہاں دے نال 10 بندے نے اس طرح جناب نبی آ رہے نے اپنی امتاں نو نال لے کے آ رہے نے آخر دے وچ ایک نبی آئے انہاں دے نال 5 بندے نے پھر ایک اور نبی آئے او کلے ہی آ رہے سن اللہ اکبر اللہ ہن امام الانبیاء آپ نے جناب والی جبریل علیہ السلام آپ نو کہ اے جبریل میری امت کتھے میری امت کتھے جبریل عرض کی تھی سونیا ذرا شمال دی طرف اپنی نظر آسمان دی طرف اٹھاؤ نا اللہ اکبر اللہ کی ویکھیا سب تو بڑی جماعت بہت زیادہ لوگ نے محبوب نے فرمایا قیامت والے دن میں اپنی امت تے فخر کرانگا کہ اللہ نے مینو امت ساریاں امتاں نالوں زیادہ امت عطا فرمائی ہے اللہ اکبر اللہ حضرت جبرائیل علیہ السلام آپ نے جناب والی آپ نے عرض کی تھی یا رسول اللہ اے ساری امت تواڈی امت انہاں وچوں 70,000 لوگ ایسے نے جنہاں نے بغیر حساب تو جنت دے اندر جانا ہے انہاں کول نہ کوئی سوال ہوئے گا نہ کوئی حساب ہوئے گا بغیر حساب تے جنت وچ جان گے میں کیا جبریل نے ایک نظر ماری ہے طائرانہ نظر ماری ہے ایک اچانک نظر ماری ہے سرسری سی نظر ماری ہے او بندے گن لے نے 70,000 بندے نے اتنی زیادہ امت دے وچوں 70,000 بندے گن لے ایک نظر دے نال میں کیا جبریل ایک نظر مارے 70,000 بندیاں نو گن لوے اے جبریل نبی دا خادم ہے جبریل دے علم دا اے کمال امام الانبیاء دے علم دا کمال کی ہوئے گا میں زندہ باد زندہ باد محبوب علیہ السلام حضرات آوے نا ایتھے احباب تشریف فرمانے سارے بیٹھے نے ٹھیک ہے میں آکھاں کنے بندے نے تسی آکھنا ہے کہ یار 40-50 بیٹھے نے تے جی میں آکھاں گا ایگزیکٹ دسو پھر ایک بندہ کھڑا ہو کے گنے گا 1 2 3 4 5 6 7 انج کر کے پورے کر کے دسے گا تے جبریل نے ایک نظر انج کر کے دوڑائی بس ہلکی جی نظر انج کر کے دوڑائی تے دس دیتا کہ 70,000 بندے نے سونے تیری امت نے جنہ کو حساب کتاب نہیں بغیر حساب تو جنت چ جان گے میں جبریل دے علم دا کمال ہے او علم دے وچ پھسے رہندے ہو میں جبریل دے علم دا کمال ہے امام الانبیاء دے علم دا کمال کی ہوئے گا اللہ اکبر اللہ محبوب علیہ السلام آپ جس وقت معراج تو واپس آئے نا یہ گل جدوں بیان کی تھی صحابہ دے وچ
تے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ جڑے 70,000 بندے نے جنہاں نے بغیر حساب کتاب جنت جانا ہے تے انہاں دے کیڑے ایسے اعمال نے کہ جنہاں دی وجہ کو انہاں کول حساب کتاب ہی نہیں ہونا؟ سوال تو بنتا ہے نا جی۔ محبوب علیہ الصلوۃ والسلام آپ نے صحابہ دے وچ سارے صحابہ دے وچ ارشاد فرمایا اے میرے صحابہ او 70,000 لوگاں دے وچ 4 خصلتاں موجود ہونے۔ کنیاں جی؟ 4 خصلتاں۔ نمبر 1 فرمایا او برے افعال تو بچے نے، انہوں نے اپنے آپ نو برے کماں تو بچایا ہے۔ نمبر 2 فرمایا او غیر شرعی کماں تے عمل نہیں کر دینے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا او عاملاں کولو جا کے اپنا ہاتھ دکھا کے ستاریاں نو نہیں ویکھ دے، اپنیاں فائلاں نو نہیں کڑھان دے گے، او انہاں چیزاں تے ایمان اور یقین نہیں رکھ دینے۔ اور فرمایا تیسری بات وے او جتنے بھی عامل جادو ٹونے کر دینے انہاں تے وہ یقین نہیں رکھ دینے۔ اور چوتھی بات فرمایا وہ صرف اپنے رب تے توکل تے بھروسہ رکھ دینے۔ ساڑھے کار تھوڑا جا کچھ ہو جائے نا تے جناب انہاں پیراں کو نازنے ہیں جیڑے جناب دین تے بھی باغی ہوندے نے تے جناب شریعت تو بھی باغی ہوندے نے، جیڑے اپنی شریعت کامل نہیں کر سکتے گے، اپنا چہرہ حضور دے دین نال کامل نہیں کر سکتے گے، اسی بھج کے انہاں کول جانے ہاں۔ ساڈے محدثین پتہ کی فرماندے نے کہ ہمیشہ یاد رکھ لو اس بات نو، جیڑے بندے تے ظاہر تے شریعت نظر نہ آوے اس بندے دے ہاتھ وچ شفا نہیں ہے گی، نہ اون دے توید وچ شفا ہے اور نہ اون دے جناب ہاتھ وچ شفا ہے، وہ پاویں جو مرضی لکھی جائے، ان دے کلام وچ بھی کوئی شفا نہیں ہے گی، جو مرضی پڑھی جائے جن دے تے شریعت نظر نہ آوے۔ اسی انہاں کول جانے ہاں جڑے شریعت تو باغی نے، شریعت تو دور نے، چہریاں دے داڑھی کوئی نہیں، چہریاں دے داڑھی کوئی نہیں، تویز لے کے دیتی جاندے نے۔ تے تمام نو بھی دھیانے لایا کئی انج دے بھی پیر آ گئے نے جڑے جناب بندیاں نو پھوک مار دینے، انہاں دیاں اکھاں وچوں چینا کٹ چھڑ دینے، کوئی سونے دی چین کٹدا پیا ہے، پھوک مار دینے، منہ دے وچوں بلیڈ کٹ دے پینے، بلٹ والیاں گولیاں کٹ دے پینے، پسٹل دیاں گولیاں کٹ دے پینے۔ کئی انج بھی پیر آ گئے نے، وہ پیر نہیں، وہ پیڑ نے، وہ صرف اکھاں دا ایک دھوکھا ہے۔ وہ لوگاں نو جناب انہاں نے دھیانے لایا، ساڈی عوام انج دی جاہل انہاں دے پیچھے لگی ہوئی ہے۔ جڑے سچے پیر نے، حقیقی پیر نے، وہ جڑے شریعت دا راہ دس نے، صراط مستقیم دا راہ دس نے، انہاں کول اسی جاندے نہیں۔ کیوں؟ انہاں نے آکھنا، انہاں نے پہلی سٹے آکھنا بیلیا 5 ٹائم نماز پڑھیا کر، وہ ساڈے کول پڑھیندی نہیں۔ جڑے پیر نے آکھنا تیرے تے واہ بڑا بھڑا جادو ہویا، انہوں اسی منٹ چ مان لینے ہاں ہاں انہیں مینوں پہچان لیا، واقعی میرے تے جادو ہویا۔ تے جڑے پیر نے 5 ٹائم نماز پڑھون دی گل ہی نہیں مننی۔ اللہ اکبر اللہ۔ فرمایا سب اے فراڈ، اے دھوکا، اے جھوٹ ہے۔ محبوب علیہ الصلوۃ والسلام آپ صحابہ وچ بیٹھ کے سنا رہے ہیں کہ 4 چیزاں نے کہ او جناب او غیر شرعی کام نہیں کرتے، بھڑے کام نہیں کرتے، تن دے فائلاں نہیں کڑھاؤندے، ستارے نہیں کڑھاؤندے ہگے، او جناب اللہ تعالیٰ تے بھروسہ کرتے ہیں۔ اے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا 4 خصلتاں انہاں دے اندر موجود نے۔ 70,000 او میری امت دے لوگ نے، انہاں کول حساب کتاب نہیں لیا جانا۔ ایک صحابی حضور دے جناب کھڑے ہوئے، حضرت اوکاشا رضی اللہ تعالیٰ عنہ، عرض کی تھی یا رسول اللہ دعا کر دیو نا، تسی ایک باری ہاتھ اٹھاؤ دعا کر دیو اللہ تعالیٰ مینوں بھی وہ 70,000 لوگاں میں شامل کر دے، تسی ہاتھ اٹھا دیو، تہاڈا جانا کچھ نہیں میرا کم بن جانا ہے، تہاڈا جانا کچھ نہیں میرا کم بن جانا ہے گا۔ اللہ کرے اسی بھی انہاں وچ شامل ہو جائیے، لیکن شرط یہ 4 چیزاں تے عمل بھی کرنا ہے، ذہن چ رکھنیاں نے گلاں، سمجھ آئی ہے نا۔ اللہ اکبر اللہ۔ محبوب علیہ الصلوۃ والسلام آپ نے اس صحابی دی گل نو سنیا اور اللہ دی بارگاہ چ دعا کیتی، ہاتھ کھڑے کر دیتے۔ اللہ پاک نے فرمایا جبریل محبوب نو کہہ دے تیرے ہاتھ اٹھ گئے نے نا، اے تیرے ہاتھاں دی اٹھی ہوئی دعا نو میں رب قبول فرما لیا ہے، اور حضرت اوکاشا نو 70,000 لوگاں وچ میں شامل فرما دیتا ہے۔ اللہ کرے اسی بھی انہاں وچ شامل ہو جائیں، اللہ کرے جی، اللہ کرے 4 چیزاں تے عمل کرو، اللہ کرے آسانیاں پیدا ہو جان۔
ایک صحابی اور کھڑے ہو گیا. وہ صحابی عرض کی تھی یا رسول اللہ میرے واسطے بھی دعا کر دیو. محبوب علیہ السلام مفسرین فرماتے ہیں کہ حضور علیہ الصلوۃ والسلام آپ نے نا دوبارہ دعا نہیں کی تھی. دعا کر دیں تو قبول تو ہو جانی سی, لیکن حضور نے دعا نہیں کی تھی. پوچھا گیا یا رسول اللہ دعا کیوں نہیں کی تھی؟ فرمایا دو وجہ مل دیا نے. فرمایا کہ ایک وجہ یہ ہے کہ اس جناب صحابی دے اندر یہ 4 چیزاں جہاں سن نا یہ مضبوط نہیں سن. اور فرمایا دوسری وجہ یہ ملتی ہے کہ 4 چیزاں مضبوط سن لیکن جڑے 70,000 لوگوں کی گل سی نا وہ پورے ہو گئے سن. وہ کی ہو گئے سن؟ پورے ہو گئے سن. لیکن محبوب فرمایا انہاں 4 تے تسی عمل کرو, اللہ تعالیٰ تواڈے تے بھی آسانیاں پیدا فرما دے گا. اللہ اکبر اللہ. محبوب علیہ الصلوۃ والسلام چوتھی آسمان تو جس وقت 5ویں آسمان تے پہنچے, 5ویں آسمان تے پہنچے تے اوتھے جناب حضرت ہارون علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی. 5ویں آسمان تو 6ویں آسمان دی طرف پہنچے, اوتھے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی. ایتھے ایک گل کر دیواں چھوڑی پھر اگلے 7ویں آسمان تے پہنچنے آ. 6ویں آسمان تے موسیٰ علیہ الصلوۃ والسلام, حضور علیہ الصلوۃ والسلام مسجد اقصیٰ پہنچے نہیں, راہ وچ قبر وچ بھی موسیٰ علیہ الصلوۃ والسلام, مسجد اقصیٰ دے دروازے تے حضور دا استقبال کرنے والے بھی موسیٰ علیہ الصلوۃ والسلام. مسجد اقصیٰ وچ حضور نے نماز پڑھائی, امام الانبیاء دی اقتداء وچ نماز پڑھن والے موسیٰ علیہ الصلوۃ والسلام. حضور علیہ الصلوۃ والسلام 6ویں آسمان تے گئی, اوتھے بھی موسیٰ علیہ الصلوۃ والسلام. ہن تسی سوچی پے گئے ہو کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام قبر وچ بھی, مسجد اقصیٰ دے دروازے تے بھی, اور جناب والی مسجد اقصیٰ دے وچ بھی, اور 6ویں آسمان تے بھی موجود نے. اور میں کیا اے موسیٰ علیہ الصلوۃ والسلام حضور دی اقتداء وچ آپ نے نماز پڑھی, مقتدی نے, مقتدی دی شان ہے وے کہ وہ ایک ٹائم دے وچ تیناں چوں چھاں تے پہنچ سکدا ہے. اور امام الانبیاء دی شان کی ہوے گی؟ اللہ یا رسول اللہ مرحبا مرحبا. 7ویں آسمان تے محبوب علیہ الصلوۃ والسلام پہنچے. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال اوتھے ملاقات ہوئی. ایتھے گلاں سنن والیاں, ٹائم بھی تھوڑا تے گلاں بھی مزے والیاں نے. بیت المعمور, حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام لے گئے آپ نو بیت المعمور تے. بیت المعمور جڑا خانہ کعبہ ہے نا, ان دے سیدھ بالکل آسمانہ تے ہیں. اتوں تک مفسرین فرمایا کہ جے اگر کوئی شے بیت المعمور تو تھلے سٹی جائے نا, وہ بالکل خانہ کعبے دی چھت آ ڈگے, اینی سیدھ تے. فرمایا کہ جویں ساڈا قبلہ کعبہ شریف ہے نا, فرمایا اسی طرح فرشتیاں دا قبلہ بیت المعمور ہے. فرشتیاں دا قبلہ کی ہے جی؟ بیت المعمور. ہن بیت المعمور حضور علیہ الصلوۃ والسلام داخل ہوئے, سارے فرشتے اکٹھے ہو گئے. جبریل عرض کی تھی یا رسول اللہ جیویں مسجد اقصیٰ وچ سارے نبیاں نو نماز پڑھا کے اپنا مقتدی بنایا ہے نا, اج ایتھے بھی بیت المعمور وچ سارے فرشتیاں نو نماز پڑھا کے اپنا مقتدی بنا لو. اللہ اکبر اللہ. محبوب علیہ الصلوۃ والسلام آپ نے نماز پڑھائی, نماز پڑھان تو بعد دعا کی تھی. ہن ذرا ایتھے توجہ کرے, امتی جڑا ہوئے گا نا وہ ذرا توجہ کرے گا. فرمایا جس وقت حضور نے دعا کروائی نا, اور دعا دا ثواب اللہ تعالیٰ دی بارگاہ چ محبوب نے عرض کی تھی یا اللہ اس نماز دا ثواب میں اپنی گنہگار امت نو بھیجنا وا. لے اس تو اگلی گل مزے والی اور مزے والی ہے. حضرات محبوب علیہ الصلوۃ والسلام نے اے جڑی ادا سی نا, اے جڑی ادا سی اللہ تعالیٰ دی ذات نو اینی پسند آئی, اینی پسند آئی کہ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا جبریل محبوب علیہ الصلوۃ والسلام نے جیڑا عمل اج بیت المعمور وچ کیتا ہے نا, اے ہر جمعے اے تواڈی میں ڈیوٹی لا رہا ہاں, تسی بھی اے ہی عمل کرنا ہے. بیت المعمور دے وچ ہر جمعے والے دن, ہر جمعے والے دن, اے بات میں دکھا سکنا وا, ہر جمعے والے دن بیت المعمور دے اندر حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آپ اذان پڑھ
پڑھ دینے اذان پڑھ کے حضرت میکائیل علیہ السلام آپ جناب والی مصلے تے کھڑے ہوندے نے اور جماعت کرواؤندے نے اور سارے فرشتے پیچھے کھڑے ہو کے نماز پڑھ دینے اور جویں جویں انہوں نے نماز پڑھی ہوندی ہے اوویں اوویں جبریل کہندا ہے یا اللہ میں اذان پڑھی دا ثواب تیرے پیارے محبوب دی جڑی گنہگار امت ہے نا انہاں دی روح نو میں احسال کیتا انہاں دی روح نو یہ ثواب پیش کیتا اوویں حضرت میکائیل علیہ السلام اللہ دی بارگاہ چ عرض کردے نے یا اللہ جو میں امامت کروائی جو میں نماز پڑھائی اس نماز دا ثواب میں تیرے پیارے محبوب دی گنہگار امت دی روح نو پیش کیتا اور سارے فرشتے اکٹھے ہو کے ایک زبان ہو کے بول دے نے یا اللہ اسی سارے جڑا ذکر کیتا ایتھے بیٹھ کے اور جنی عبادت کیتی اس تمام عبادت دا ثواب تیرے پیارے محبوب دی جڑی گنہگار امت ہے انہاں دی روحاں نو پیش کیتا محبوب اپنی امت نو تے بھی یاد رکھن محبوب بیت المعمور تے بھی اپنی امت نو یاد رکھن محبوب مسجد اقصی وچ بھی اپنی امت دا ذکر کرن اور اوتھے بھی اپنی امت نو یاد رکھن تے امتی ایسے نے پچھلے جمعے بھی میں عرض کی تھی امتی ایسے نے اللہ اکبر اللہ کہ انہوں نے کوئی خیال ہی نہیں ہے گا انہوں نے خیال ہی نہیں ہے گا کہ نماز کی اکھاں دی کیندی اکھاں دی ڈھنڈے کے تے معراج دا واقعہ سنن لگے تے بڑی اچھی سبحان اللہ آندے ہو تے جدوں نماز دی واری آوندی تے ٹھلے پے جاندے ہو ایہی تے گل ہے ساری جے اگر معراج دا واقعہ سن دی ہو لطف نال مزے نال تے پھر معراج والے مصطفیٰ دیاں گلاں تے بھی عمل کریا کرو نا اتنے ملاقات ہوئی حضرت ابراہیم علیہ السلام دے نال حضرت ابراہیم علیہ السلام آپ دے نال گلاں باتاں ہوئیاں نا تے جبریل عرض کیتی یا رسول اللہ اے او اللہ دے نبی نے جنہ تے اگ ٹھنڈی ہو گئی سی اگ گلے گلزار ہو گئی سی اے او اللہ دے نبی نے کہ جنہ نے کسے فرشتے دا جناب سہارا نہیں لیا کسے فرشتے کو مدد نہیں منگی اللہ دی رضا واسطے جناب اگ وچ چھال مار دیتی سی اللہ اکبر جد امجد حضرت ابراہیم علیہ السلام گلاں باتاں ہوئیاں نا ایک گل تانوں عرض کر دیا گلاں باتاں ہوئیاں حضرت ابراہیم علیہ السلام آپ فرمایا سونیا تسی اللہ دی بارگاہ چ جانا ہے اوتھوں واپس اپنی امت چ دوبارہ تسی جانا ہے گا میرا اپنی امت نو سلام آکھیا جے کی آکھیا نے سلام آکھیا جے اللہ اکبر اللہ نبی سلام پہ دیندے نے حضرت اے امت جنہاں نو نبیاں دی عزت اور نبیاں دی ناموس دے مسئلے دی سمجھ ہی نہیں آ رہی ہلے تک بھی اللہ اکبر اللہ فرمایا کہ میری اپنی امت نو میری طرفوں اپنی امت نو سلام دینا اور دوسرا آکھنا کہ اپنی امت نو شجر کاری کریا کرو جنت جنت وچ شجر کاری شجر لایا کرو درخت لایا کرو جنت وچ نال فرمایا کہ جنت دی جڑی مٹی ہے نا بڑی زرخیز ہے جنت دی مٹی بڑی زرخیز ہے اور جنت دے جڑے چشمے اور پانی ہے نا یہ بھی بڑے مزیدار نے فرمایا کہ اپنی امت نو کہنا سونیا کہ شجر کاری کریا کرو جنت دی زمین دے اللہ اکبر اللہ محبوب علیہ السلام آپ نو پتہ سی لیکن فرمایا کہ اے جد امجد حضرت ابراہیم علیہ السلام آپ نو کہ شجر کاری جنت میری امت زمین تے آ میری امت زمین تے آ تے شجر کاری جنت وچ ذرا جملے سنیا جے جنہاں نو پتہ ہے نا انہاں دے منہ چ سبحان اللہ نکل بھی آئی اچھی آکھو یہی گل ہے محبوب علیہ السلام آپ نو عرض کی تھی کہ جناب اپنی امت نو جا کے کہہ دینا کہ تسی ایک باری سبحان اللہ آکھو گے نا جنت وچ ایک تواڈے نام دا درخت لگ جائے گا اور جنی واری کہندے رہو گے اونے درخت جنت وچ لگدے رہن گے اللہ یا رسول اللہ
आचार्य या जिंदाबाद। अंबिया इतना ख्याल करन, अंबिया सलाम भेजन उम्मत नूं, और जनाब अंबिया जनाब अपनी उम्मतां दा इन्ना फिक्र करन। साडे नबी तो हर थां थां ते अपनी उम्मत दा फिक्र करन। उम्मत इन्नी बेहया होई पई है कि नबी दी इज्जत ते हमला हो रहा, कदी नबी दी नामूस ते हमला हो रहा, कदी जनाबे वाली हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी आप दी खत्मे नबुव्वत जिहड़ा कानून बनया उहदे च तरमीम हो रही है। आज चंद दिन पहले आ जिहड़ा जज बनया काजी फायज ईसा, इस बदबख्त ने कादियानियां दी हमायत कर छड्डी है। इहनूं शर्म नहीं आई इस बदबख्त नूं? कलमा नबी दा पढ़िया, कलमा नबी दा पढ़िया, कादियानियां दी सपोर्ट पिया करदा है। हाँ जी, आ जिहड़ा काजी ईसा फायज आ जिहड़ा जज है इहने कादियानियां दी हमायत कर दी। उन्हें आख्या ये ऐलानिया मस्जिदां भी बना सकते हैं, ऐलानिया तबलीग भी कर सकते हैं। ये जनाब इस्लाम ने सारिਆਂ ਨੂੰ आज़ादी दी है। और ना ना ईसाइयां ਨੂੰ आज़ादी वो अकलीयत ने, यहूदी अकलीयत है। ए जनाब ये जेड़े कादियानी ने ना, ये बदबख्त काफरां तो भी भैड़े जिंदीक ने, ये खत्मे नबुव्वत दे डाकू ने, ये खत्मे नबुव्वत दे गद्दार ने बदबख्त। इन्हां दी हमायत कर दी थी। मैं यार इलेक्शन में तुसी धांधली की थी, कुछ नहीं आख्या, जो तुहाडा दिल कीता तुसी कीता, कुछ नहीं आख्या। अवाम बेचारी अंदरों च वड़ी रही, जो मर्जी करते रहो है। फलस्तीन ते हमला हो रहा तो कोई फिक्र नहीं। जनाब इन्होंने इलेक्शनों के दिनों के विच अपनी मर्जी दीयां सीटां कढ़ के अपनी मर्जी ने जिता छड़ियां। हुण जनाब अवाम नूं ध्याने लाया होया, अवाम बेचारी चुप करके बैठी हुई है, चेक करते पे ने। हुण उन्होंने इतनी वड्डी बदबख्ती वेखो यार, मुसलमानों नूं इंज टच करते हैं कि इन्हां दे अंदर ईमान की हरारत है या नहीं है। इंज टस्टर लाते हैं कि इन्हां विच ईमान की हरारत है या नहीं। कदी 295 सी कानून नूं खत्म करने की कोशिश करते हैं, कदी जिहड़ी उन्हां विच शिक्का ने 98 20 ते 98 सी उन्होंने खत्म करने की कोशिश करते हैं, कदी जनाबे वाली कादियानियां की हमायत कर देंदे ने, कदी उन्हां वास्ते ऐलान कर देंदे ने कि लो जी इन्हां नूं जनाब हकूक दिते जाण। ये भी जनाब साडे भरा ने, कई बेली आखते ने, कई साडे वजीर हाकम आखते ने, कादियानी भी साडे भरा ने। ओए मुसलमानों जरा तुसी समझ आओ, तो कदी तुसी समझो कि ये बदबख्त सारे दीन दे गद्दार ने, ये सारे इज्जत दे हुजूर दी इज्जत दे गद्दार ने, ये दीन दे गद्दार दे इस्लाम दे गद्दार ने, ये सारे सूदखोर ने, ये जनाब जानी ते शराबी ने। तुसी कदी गौर कर लवो, ओए उन्हां नूं वोट दिओ ना जिहड़े इस्लाम नूं समझदे ने। फक्त लो कि ये साढ़े इस्लाम के हमलावर हो रहे हैं दिन रात, असी की करने पे अंदर च वड़ के बैठे हैं, अंदर च वड़ के। जियो ते खबर चली हुई है हजरत, हाँ जी जियो ते खबर चली हुई है। उन्हें कादियानियां नूं जनाब उन्हां दे हिमायत करो, उन्हां नूं अगे लियाओ, तो साड़ी अवाम सुती हुई है। असी नारा तो बड़ा लाने, जिस दिन वोट पाया ना, एक थोड़ी तवज्जो करिया जी, जिस दिन वोट पाया ना तो मैं नमाज पढ़ के बाहर निकलिया तो बड़ा रश नमाज पे पढ़ते हैं। थोड़ी देर बाद उच्ची उच्ची नारे, कोई भले का नारा लादा पाया, कोई नून का नारा लादा, उच्ची उच्ची नारे लगी जाना लगी रहा। मैं क्या, मैं तो मेरे नाल पता नहीं केड़ा साथी सी बाहर निकलिया, मैं उन्होंने आख्या मैं यार ना असी वोट भी लैन च लग के देने जता के नारा भी बड़ा उच्चा मारने, नारा भी बड़ा उच्चा मारने। तो मैं क्या बाद विच असां कौम लैन च लग के आटा भी लेने, तो फिर साड़ियां ये साईं चीकां भी कढ़ाते हैं, तो अकल सानू फिर भी नहीं आती, अकल सानू फिर भी कोई नहीं।